مکہ دی آوندی اے دل میرا ڈب ڈب جاندا اے اگل ہجر فراق جل جل کے مینوں رہ رہ کے تڑپاوندا اے او قسمت والیاں کڑیاں سن او قسمت والیاں کڑیاں سن جدوں رحمت لائیاں جڑیاں سن وچ حرم نمازاں پڑھیاں سن کنے کنے پڑھیاں ماشاءاللہ حرم پاک دی نمازاں حرم پاک دی نمازاں کنے کنے پڑھیاں سعادت کنوں کنوں ملی ماشاءاللہ اللہ پاک سب نو یہ سعادت نصیب فرمائے او قسمت والیاں کڑیاں سن جدوں رحمت لائیاں جڑیاں سن وچ حرم نمازاں پڑھیاں سن اج یاد او ویلا آوندا اے جدوں یاد مکے دی آوندی دل میرا ڈب ڈب جاندا اے اگلی بات بڑی پیار سن والی اے اوئے پاویں بیٹھا ہم پاکستان اندر پاویں بیٹھا ہم پاکستان اندر او تھاوار نتیان اندر متا بھی یاد آؤں گے جو چکر لاندے ہو طواف کردے ہو ماشاءاللہ حجرِ اسود دے بوسے لیندے ہو مقام ابراہیم تے نفل ادا کردے ہو زمزم دے جام پیندے ہو ماشاءاللہ صفا مروہ دی سعی کردے ہو آ سارا کچھ یاد ہوندا ہے تے جڑا جڑا گیا ان دے سارا کچھ یاد ہوندا ہے ماشاءاللہ اللہ جڑے ہون تک نہیں جا سکے اوناں واسطے بھی آسانیاں پیدا فرما پاوے بیٹھا ہاں میں پاکستان اندر او تھاوار نتیان اندر ایویں سمے آون بیان اندر میرا لوں لوں ٹھر ٹھر جاندا اے جدوں یاد مکے دی آوندی اے دل میرا ڈب ڈب جاندا اے ہن تھوڑا ڈرگ مدینہ پاک لے جانا اللہ پاک مدینہ پاک بھی دیکھنا نصیب فرمائے اللہ اللہ رب محبت کا سماعت فرمانا اللہ لے چل دردی پاک والے اللہ لے چل مدینہ پاک والے جتھے لگیاں نتلیاں یار دیاں سبحان اللہ وہ کیسا منظر ہوئے گا جدوں مدینہ پاک دے اندر آمینہ دے لال علیہ السلام چل دے ہون گے اللہ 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 لے چل مدینہ گل مکن لگی جے اللہ لے چل مدینہ پاک والے جتھے لگیاں نتلیاں یار دیاں بیکا رج رج شہر مدینہ میں آسا پوریا ہون پیار دیاں دل کر دے میں جاواں مدینے نوں ادھر میرے وال ویکھے آ جے دل کر دے اسی جائیے مدینے نوں کون کون جانا چاہندا مدینہ پاک ہاتھ چوکے دسو ذرا دل کر دے جائیے مدینے نوں دلوں کڈ کے بغض تے کینے نوں ویکھا روزہ تے ٹھنڈ پوے سینے نوں ہون معاف خطاواں گنہگار دیاں اللہ لے چل مدینہ پاک والے جتھے لگیاں نتلیاں یار دیاں اللہ پاک سب نوں